ناظرین، میں پنجابی شاعر محمد جمیل چشتی تہاڈے نال مخاطب ہاں۔ السلام علیکم، نویں سال دی مبارکباد۔ اک پیغام اج دیاں عورتاں واسطے، میں 2024 دے وچ اک پیغام دے رہیا۔ اوہ پیغام ہے، اپنے شاعری دے وچ میں اوہنوں ایداں قلم بند کیتا۔ شعراں وچ دینا اک بڈھی نوں پیغام اے۔ رب نے بنایا تینوں بندے دی غلام اے۔ بجاجی اے خدا تیرا کوئی نہیں شک بڈھیے، اللہ سوہنا ویکھدا زبان ڈھک بڈھیے۔ بجاجی اے خدا تیرا کوئی نہیں شک بڈھیے، اللہ سوہنا ویکھدا زبان ڈھک بڈھیے۔ ایہناں توں خیال رکھیں۔ پر اجازت توں بغیر گھروں پٹیں کدی پیر نہ، اجازت توں بغیر گھروں پٹیں کدی پیر نہ، ایہناں توں خیال رکھیں ویکھے تینوں غیر نہ۔ پابندی کر پردے دی، شرع دا نظام اے۔ شعراں وچ دینا اک بی بی نوں پیغام اے۔ رب نے بنایا تینوں بندے دی غلام اے۔ بجاجی اے خدا تیرا کوئی نہیں شک بڈھیے، اللہ سوہنا ویکھدا زبان ڈھک بڈھیے۔